موسیٰ علیہ السلام دے نال مسلمان بھائیو قرآن کہندا ہے ایک ویلے جناب موسیٰ علیہ السلام جا رہے ہیں درخت دے وچوں آواز آندی ہے آواز کی آندی ہے انی انا اللہ رب العالمین اے موسیٰ میں سارے عالمین دا رب آواز کدے جو آئی درخت وچوں رخ وچوں آواز آئی میں کیا مولوی تو آنا ہے کیوں چم دے ہو قبراں کیوں مزاراں تے جاندے ہو اسیاں نے اللہ والے نے اے تسی اللہ والے نہیں میں کیا سارے ہی اللہ والے نے اے نہ کل کیڑا رب بہت ہے میں کیا تینوں سمجھ نہیں آئی اللہ درخت وچ رب دا نور دا مظہر آ جاوے تے درخت بول گیا دا میں رباں سارے عالمین دا درخت آتا ہے میں رب سارے عالمین دا مگر یاد رکھ جے درخت دے وچ رب کائنات چاہے تے درخت بولے میں رب سارے عالمین دا کیوں وہ درخت رب نہیں رب دے نور دا مظہر بن گیا ہے میں کہا جی وہ درخت رب دے نور دا مظہر بن گیا کہ میں سارے عالمین دا رب ہاں میں کیا کملا ہو گیا جڑا ساری زندگی مسلح ڈا کے اللہ دی عبادت وچ گزارے مصطفیٰ تے درود و سلام پڑھدیاں گزارے اللہ نے تاج ولایت سجایا ہوئے جے آکھیے او دے در تے جایا رب ملدا ہے تے کیڑی قیامت آ جاندی موسیٰ علیہ السلام لے کے چلے نال قوم دے بندے نال نے جس ویلے ترے قرآن کہندا ہے جدوں پہنچے نا اس مقام تے قرآن نے دسیا کہ اس مقام تے بدلی آئی تے وہ بندے سارے دے سارے مر گئے آسمانی بجلی گری سارے مر گئے جناب موسیٰ علیہ السلام یا اللہ یہ کی کیتا ہی تینوں ویکھن آئے سن تینوں ویکھنا جرم ہے تینوں ویکھن واسطے آئے نے یا رب العالمین تیرے دیدار دی تڑپ رکھ کے آئے نے تینوں ویکھن واسطے آئے نے تینوں ویکھنا جرم نہیں خالق کائنات نے فرمایا نا پیارے کلیم اللہ یہ گل نہیں تو میرا کلیم ہے میرے نال کلام کرن والا ہے میرے نال ہم کلام ہون والا ہے میں تیرے سر دے نبوت تے رسالت دی پگ سجائی ہے اے پیارے کلیم اللہ مینوں ویکھنا جرم نہیں بلکہ انہاں دا جرم ہو رہے انہاں دا جرم اے میرے نبی دی زبان تے یقین کیوں نہیں کیتا انہاں نوں چاہیدا سی جدوں میرے کلیم نے آکھیا میرا رب اللہ ہے تے سارے کہندے آمنا وصدقا سارے من جاندے پر انہاں تیری زبان تے یقین نہیں کیتا اس واسطے انہاں نوں مار چھڈیا یا اللہ یا رب العالمین میں تے ایک بندے نوں مارے آئے سارے لوگ جڑے کہندے نے موسیٰ علیہ السلام دے موقع نال بندہ مر گیا ادھر 70 بندے لے کے آئے سارے مار چھڈے دعا کی تھی سارے دے سارے زندہ ہو گئے جدوں زندہ ہوئے نے اللہ اکبر اللہ پتہ چل گیا اللہ دے بندیاں وچوں کچھ بندے ایسے نے تے کون نے وہی لوگ نے جنہ دے متعلق خالق کائنات قرآن میں فرماندا ہے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم اللہ فرماندا ہے تسی جڑے نے نماز پڑھ دیو قرآن پڑھ دے دعا منگ دیو یا اللہ سانو سیدھے رستے تے چلا راہ انہاں لوکاں دا جنہ تے تو انعام کیتا ہے اسی صاحب عرس دی نظر وچ بیٹھے ہاں اور یاد رکھو اے وہ لوگ نے جنہ دے متعلق رب نے فرمایا رستہ انہاں لوکاں دا جنہ تے اللہ فرماتا ہے رب نے انعام جنہ تے کیتا ہے تو یاد رکھو انعام والے لوگ اللہ دے ولی نے صالحین دی جماعت ہے اللہ پاک دی پاک بارگاہ چ دعا گو ہاں میری تہاڈی اللہ حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ.